تے قائد اعظم محمد علی جناح نے جھوٹ ہی بولیا سی۔ اے سیاسی پنڈتاں نوں ٹھگاں نوں میں کہاں گا قانون بنا دے جے۔ پرویز مشرف نے قانون بنایا گندا کہ 500 میٹر تو اگے مسجد بنے گی تے پہلو بنے گی نہیں، تے میں کہنا آج تیری قبر تے دعا منگن والا بھی کوئی نہیں، تے جناب ادھر سیلمیاں دیاں کناں جڑیاں تے مسجد دوجی گلی چ بن نہیں سکتی، تے ساڈے وڈیاں نے قربانی دے کے پاکستان بنایا، تے تسی ایڈے گندے قانون بناؤ کہ مسجد بناؤن لی 16 محکمیاں کو جاس لو، کدی ایس ایچ او کو جاؤ تے ڈی پی او کو جاؤ تے جناب ڈی سی کو جاؤ تے فلان کو جاؤ تے فلان کو جاؤ تے پھر مسجد بناؤ تے سانو ادھر ہی رہن دیں دے۔ ساڑھے وڈے مروائے تسی 15-16 لاکھ بندے قربانی دیتی، کلم ہوئے سر کلمہ ٹوٹیاں، سینے دے وچ بلمہ ٹوٹیاں، عزت دی اس ٹینی نالوں عذرا بانو سلمہ ٹوٹیاں، پھر جا کے اے موقع بنیا پاکستان کو سوکھا بنیا۔ معزز آمین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے، جو کیلا ہی ساری کائنات دا شہنشاہ بادشاہ ہے۔ اس دا قبضہ قدرت دے اندر ساری کائنات دا نظام ہے۔ اس نے اپنے جیسا کائنات چ کوئی نہیں بنایا، وہ دا شریک کائنات چ کوئی نہیں آیا۔ جس طرح وہ آپ سونا ہے انہیں اپنا محبوب بھی او دا ہی سونا بنایا ہے۔ عرش فرش تے رب دا بھی شریک کوئی نہیں، تے ساری کائنات وچ مصطفیٰ دا بھی شریک کوئی نہیں، آل محمد دا بھی شریک کوئی نہیں، اور مصطفیٰ دے یاران دا بھی کائنات چ شریک کوئی نہیں۔ انج کہہ لو جدہ بھی مصطفیٰ نال کوئی رشتہ جڑیا ہے او دا آج تک کوئی شریک نہیں گا، کیونکہ حضور بے مثل۔ بیٹا یہ جس موبائل پہ تصویر ہے یہ جیب میں ڈال لو، تصویر ہو تو نماز نہیں ہوتی ہے۔ آج یہ بات یاد رکھیں کہ اللہ پاک نے اپنے نبی نو کائنات دا سردار بنایا، آخری نبی آخری رسول بنا کے بھیجیا ہے، تو اس دی امت جیسی بھی کائنات چ امت نہیں۔ اور اس امت نو شان اللہ نے کیوں بخشیا ہے کہ اس امت نو اللہ نے نبی راہبر رسول او دیتا ہے جدی نبوت قیامت تک سکہ راج الوقت ہے، قیامت تک حضور دا ان فرمان چلنا ہے۔ درود و سلام تاجدار مدینہ سرور قلب و سینہ حقیہ کوثر شافیہ مکشر عادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ، سب کہہ دے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آن گنت لا تعداد رید ذرات نلو زیادہ، پانی دے قطرات نلو زیادہ، درختوں دے پتیاں نلو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نلو زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ معزز آمین حضرات، یہ باری ٹاؤن عبیب آباد ایک نیو آبادی آباد ہو رہی ہے۔ میں دعا کرنا ہے اس مسجد دی ابتداء اسی آج جمعہ پڑھن دیں، قیامت تک جننے لوگ ایتھے نمازاں پڑھن اللہ سانو اس حصے دار بنا دے۔ اور تسی بڑے خوش نصیب ہو میرے سمیت کہ قیامت نو جدہ اساں اٹھنا ہے نا تے اللہ نے کہنا ہے کہ آ جڑا نیکیاں دا پہاڑ ہے تیرا ہے، تے بندے نے کہنا ماں حاضر ہی اللہ کی ہے، تو اللہ نے کہنا ہے او آ جڑا تو باری ٹاؤن چ جمعہ پڑھن گیا سا سردی ویچ، او مسجد آباد ہوگی، اوتھے بچے پڑھن لاپے، لوگ نمازاں پڑھن لاپے، تے قیامت تک مسجد چ نمازاں پڑھ دے رہے، تے میں تیرے پہلے جمعے تو لے کے تے آخر قیامت دی دیوار تک تیری نیکی لیدہ کردہ رہے ہیں۔ پہاڑ بن جانا ہے، اے عام نیکی نہیں جڑی آج ایسی بیٹھے ہیں، اے ایسی ابتداء اسلام دی بنیاد ماں خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ صلوات اللہ علیہ دا مال لگا ہے۔
تو انہاں دی نیکی قیامت تک وادی پئی ہے۔ بنیاد وچ کسے دا 100 لگا ہوئے نا تے چھت تے آ کے پاویں مالک کروڑ پتی ہو جائے تے جدے کو 100 لے کے لایا نا قیامت تک او دے 100 دا بدلہ نہیں دے سکتا، کیونکہ او دے کول ہے ہی نہیں سی ادوں 100 تے کندھا تک پہنچ دیا او دے کو کروڑاں بھی آ جان۔ تو چھت پاویں کروڑ پتی بن کے پالے پر جدو نی رکھی سی نا کسے کولو 100 دی دھار اٹ دھار لئی سی یا 500 یا 100 یا ایک اٹ لئی سی دھار، وہ 100 دا مول نہیں کوئی دے سکتا۔ تو میں دعا کرنا اللہ میرے بھائی فاروق اعظم صاحب نو، زبیر صاحب، عبدالحفیظ صاحب، یہ سارے بھائی، عبدالغفار مکی صاحب، جال بچھا رہے ہیں علاقے میں مسجدوں کا، اللہ قیامت تک ہمارے لیے نجات کا ذریعہ بنائے۔ بے نیاز دا قرآن خالق کائنات نے فرمایا وَالدُّحَا دے چرے والیا واللیل دیاں ظلفاں والیا ماندال دے کاجل والیا عالم نشہ دے سینے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا حامین دے کنل والیا تاہاں دی شان والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر کے سون والیا ہما رمیتا رمیتا ولیکن اللہ ارماد دینے پاک والیا وما ینتق عن الہوا دیاں پاک بلیاں والیا قد نرا تقلب وجہک فی السماء دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا اے کمنی والیا سونیا محبوبہ فرما جی رب جلیل حکم کیے آؤ مسلمانوں حضرت امام عالی مقام دے نانا جاندہ کلمہ پڑھنے والے اے رجب شریف دا مہینہ میں معراج شریف دا مہینہ میں میرے مصطفیٰ نو اللہ پاک نے بڑیاں شانہ دے نال نوازے آوے اور معراج قرآن مجید اللہ پاک نے اپنے محبوب دے زندہ جوید معجزے دا ذکر کیتا وے اور جڑا معراج دا منکر ہے او خدا دا منکر ہے، کیونکہ میرے نبی نے اے نہیں فرمایا کہ میں گیا ہوں، اللہ نے لفظ سبحان استعمال کیتا ہے، سبحان اللہ زی اسرا بے عبدہ ہی، اللہ نے کیا سونے اعلان کر دو پاک و ذات جڑی لے گی اپنے محبوب بندے نو رات دے تھوڑے حصے دے اندر، ایدہ مطلب ہے اللہ نو پتا سی کہ بڑیاں بڑیاں انکار کر دینا میں بے نیاز نے فرمایا جی میں سر سید احمد خان بھی انکار کر دیتا ہوں کہ نبی جسمانی طور تے معراج تے نہیں گئے، مگر مسلمانوں ساڈا ایمان ہے کہ اس دنیا دیتے میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن ہے، اور میں برملا کہنا ہونا میں معراج دا انکاری ڈائریکٹ اللہ دا انکار کردا ہے، کیونکہ اللہ نے کیا سونیا انہاں نو کہے پاک ذات جڑی لے گی اپنے محبوب بندے نو، یہ لفظ سبحان اللہ نے پاکے میرے دوستہ محبوب دی شان نو وعدہ اولا شریک نے اچھیاں کر دیتا ہوئے کہ میں اپنے نبی نو لے کے گیا ہوئی، میرے نبی دے انکار یو حضور دا انکار کرن لگیا لاکھ کروڑ وار سوچیا جائے کہ میرا نبی آپ نہیں گیا اللہ لے کے گیا ہوئی، تے اللہ جو چاہے کر سکدا ہوئی، اللہ قادر کلو مختار ہے، اللہ مختار کل ہے، اللہ ساری کائنات دا خالق مالک ہے، اور اللہ ساری کائنات نو پالنے والا ہے، وہ ساریاں طاقتاں دا مرکز ہے تے وہ لا محدود ہے، وسیع کرسی السماوات والارض، ساری زمیناں سماناں دا اللہ پاک نے ہاتھا کیتا آیا ہے، جڑی کرسی تے بے نیاز بیٹھا ہے انہیں ساری زمیناں سماناں نو ہاتھا کیتا ہے، اور سنیے ذرا تیان دے نال ساریاں زمیناں سماناں دے تے اللہ دا عرش آؤ تے خالق کائنات نے فرمایا سونیا اعلان کر دو میں اپنے نبی نو معراج کرایا وے، پر اتھے میں جملہ کمانگا کس حالت معراج کرایا وے، سیر کیوں کرایا وے، میرے مصطفیٰ نو ماننے والو حبیب آباد دے اندر بہتگی ہو جاوے تے بہتا جڑا بچہ غم کر دائی جڑی تھی بہتی غم کر دیئے نانکے آندے نو مامے کو لے جاؤ ایدہ دل 4-5 دن اسے پیچھے ہوئے گا آپ ہی دل لگ جائے گا، انو پھپی کو لے جاؤ ایدہ دل لگ جائے گا، بندے نے لکھیا ہوندہ شریک غم کہ میں او دے غم چے شریک
شریک دا مانا ونڈنا میں کسے شے نو تقسیم کرنا میں بندہ جناب آندا میں شریک غم میں او دے غم نو ونڈاؤن آیا میں او دے غم نو ونڈن واسطے آیا میں اج میں حبیبا بات چ پوچھنا چاہنا آخر دنیا دے اندر غم نو ونڈائیے تے شریک غم ہوندا ہے تے سیر کرن بندہ جاندا ہے یار میرا دل لگ جاوے بڑا پریشان ہے چلو یار دل تھوڑا جہا راضی کر کے آئیے سیر تے چلیے چھڈو دنیا دے کام تے اپنے دل نو ذرا پیار دے کے آئیے تے بندہ ساش بشاش ہو جاندہ سیر کر کے میرا نبی زمین تے پریشان ہے سیدہ خدیجہ الکبریٰ فوت ہو گئی سردار ابو طالب میرے نبی دے غم خار چاچا دنیا تو چلے گئے تے میرے مصطفیٰ اینا پریشان ہے اینے پریشان نہیں اللہ نے میں کیا میرا نبی رو رہا وے حضور دی داڑھی ہی جوانا پیجی پئی ہے اللہ پاک فرماندے نے جبریل ذرا جلدی جاؤ اپنے یار دا غم ونڈاواں عرش تے بلا کے اپنے نبی نو اپنے کل یہ موبائل میں ریکارڈنگ نہیں کرنی میں نے منع کیا ہوا عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا نو ماننے والوں ہن دیکھئے نا حالات کیسے سی جدو مصطفیٰ نو معراج ہویا وے ہن ذرا ایمان نہ دس حبیبہ باچ ایک بندے نے تیرا ساتھ دیتا وے تے ساتھ بھی انجدہ دیتا وے کہ مکے دے 100 چودھری ایک پاسے تے میرے محمد دا سردار چاچا ابو طالب ایک پاسے اینی طاقت سی مولا علی پاک دے والد محترم دی چودھر اندر کہ مکے دا کوئی چودھری مولا علی پاک دے گرانے وال اکھ نہیں چکدا پیاؤ سنیے ذرا تیان دے نال عرض کردہ میں سنیا سی شیران دے پتر شیر ہوندے نے تے مولا علی پاک دے والد دی چودھر پتا کڈی وڈی مکے دے اندر سی کہ مکے دے چودھری 100 قبیلیاں دے سردار تے میرے پاک نبی وال اکھ بھی نہیں چکی وجہ کیے میرے پاک نبی دا چاچا سردار ابو طالب کون ذرا مسئلہ سنیا جے تیان دے نال عبدالمطلب آندے نہیں ابو طالب ایک گل لے کے آیا میں اے میرے پاک محمد میرا پوترا وے تے تو ایک ماں جائے جے ایک ماں دا دودھ پیتا ہے عبداللہ تے عبدالمطلب سن ذرا تیان دے نال ابو طالب تو ایک ماں دا دودھ پیتا ہے ایک ماں دے وچوں جے عبداللہ تے ابو طالب ایک ماں وچوں نے تے پترا جی میں ایک گل کراں وہ جدو وقت دا سردار آنسو دے گئے تے بڑے بڑے ہل جاندے نے ابو طالب فرماندے نے عرض کی تھی بابا تسی مکے دے سردار جے تے پتر اگے روہن دی لوڑ کیے اندنے پتر اج تیرا باپ عبدالمطلب بھی ڈگ پہ آئے اس موت نے بڑیاں بڑیاں نو ڈیگ دیتا ہے بڑیاں بڑیاں نو پریشان کر دیتا ہے بڑیاں بڑیاں نو ڈیگ دیتا ہے اس موت نے بڑیاں بڑیاں نو پریشان کر دیتا ہے سردار عبدالمطلب دیاں کھانڈول پہیاں آندے ابو طالب جہاں نہیں اجے میرا محمد دنیا تے آیا نہیں تے باپ عبداللہ دا پیار مک گیا اجے میرے پاک نبی 6 سال دی عمر نو پہنچے نہیں تے سگدام نان دیاں نہیں نیوں میں ایمن انو کندانا لگ کے رونا دیوی انو ماں یاد نیان دیوی انو ماں جیسا پیار دیوی انو باپ جیسا پیار دیوی نیام نہ روندی کیوں ہے دنیا دے ہوتے ہو میں ایمن ماما باج ہنیرے ہوندئی ماما باج بچے رول جاندے نے اینا کندانا لگ کے رونا دیوی انو ماں یاد نیان دیوی تیرے میرے مدنی کریم اکھاں چوان سوڑے گرنے تے ماں دے ہوٹا تے محمد کریم دے ہوٹنے اماروں دی کیوں ہے 609 دیتے دوستا 6 سال دی عمر مدنی کریم دی 200 میل مکہ 200 میل مدینہ تے بدر تو 30 کلومیٹر سیڑ تے مقام ابوا تے جڑولے مدنی کریم دی ماں جنگل بیلے ویچ ریت تے ٹبے تے مصطفیٰ نو لے کے کھڑیے نیامنا خیر نیو میں من ماما باج ہنیرے ہوندئی تے تیرے میرے مدنی کریم دیاں کھاں ڈول پئیاں اما خیر تے ہے نا وے پترا میرا رونا کڑی دی کڑی تے تیرا رونا ساری عمران دائی اگے بابا نہیں تکیا آج اما بھی ٹور چلیے تے کملی والے محبوب دی ماں جڑولے حضور دے ہاتھ وچ ہاتھ دیتا آندھی وے
पुत्रा लोकां दियां मावां दुनिया तो जान ते पुत्रां दे हाथ विच चद देंदियां ने वे पुत्र मेरे बच्चियां दा ख्याल रखिया जे मेरियां धीआं लई बूहे खुले रखिया जे ते अज तेरा हाथ किदे हाथ विच देवां तेरे नाल के जम्मिया वीर भी कोई नहीं पैर भी कोई नहीं ओ सबे पीड़ा ने मंदियां पर मंदी भरावां दी पीड़ ओ भैणां किवें जिउंदियां मर गए जिन्हां दे वीर ओ पुत्र मोए नहीं भुलदे नासरा भावें होके मरन फकीर ओ सबे पीड़ा ने मंदियां पर मंदी भरावां दी पीड़ और जुमला बड़ा दर्द वाला है वीर वीरां दे दर्दी हुंदे ते वीर वीरां दियां बावां ते मौला अली पाक नू मेरे नबी ने एवें नहीं कहा सी अंता खीफ दुनिया वल आखिरा अली मेरा दुनिया च भी वीर ते आखिरत च भी वीर ते तारीख ने लिखिया है जद तक अली मुस्तफा दे नाल रहा है अली मेरे नबी दे सीने दे अगे सीना तान के खड़ा रहा है भरा नू बांह बन के वगाया है वीर वीरां दे दर्दी हुंदे वीर वीरां दियां बावां ओए बाप सिरां दे ताज मुहम्मद मावां ठंडियां छावां इन्हां वीरां दियां लोड़ां नबियां नू पईयां वलियां नू पईयां ओ भरा भरावां दियां बावां हुंदियां ने ते भरा भरावां दे मान हुंदे मोबाइल छोड़े और जुमा पढ़े गुफ्तगू सुने मैंने मना भी किया था खालिक कायनात दा कुरान बेनियाज दा कुरान कहंदा पिया खालिक ने फरमाया जरा सुनिए छोड़े हाथों में मोबाइल और जुमा सुनी क्या मंदिर वाला ईमान वाला जुमा अपने दिल में बात लेके जाए कदर कितनी हुंदी है मां उम्मे ऐमन अखां दे अंदर आंसू बहाए नहीं मुस्तफा दा हाथ पड़िया वे मेरे नबी नू प्यार मां वाला दिता वे अगला जुमला बड़ा दर्द वाला है 8 साल दी उम्र कमली वाले महबूब दी ते हजूर दे दादा आ गए ते आंदे ने अब्दु अबू तालब आ 5 ऊंट मेरे मुहम्मद दे हक मेहर च लिख देवी सरदार अबू तालब वो हस्ती है जिन्हों पुछ के मुहम्मद ने नकाह पढ़िया है सरदार अबू तालब मक्के दा ओ चौधरी है जिदे अगे 100 चौधरी भी नहीं सी खलोंदा जरा गल बड़ी वड्डी करन और मैं तारीख पढ़ी है जब तक हजूर दा चाचा जिंदा रहा है ना मेरे नबी दा वाल भी किसी विंगा नहीं किया तो जिदन सरदार अबू तालब अखा मीट गया ना तो मुस्तफा नू हिजरत करनी पै गई मक्के च ते एक गल मैं याद कराना चाहना चाचियां नू जेड़े भतीजियां दा मार रगड़दे ने यतीमां दा माल खांदे ने सूर खांदे खंजीर खांदे ने वे सूर नाल नहीं जाना अपने नबी दी तारीख पढ़ो चाचे ने दुनिया नू दसिया जेड़े वेले सरदार अब्दुल मुतलब ने हाथ में चत दिता कहंदे ने मेरे मुहम्मद नू कलिया ना छड्डी ते फिर दुनिया च तारीख लिखी गई हबीबाबाद तक 1400 साल बाद भी तारीख मुल्ला मलाने नहीं मिटा सके तारीख लिखी है क़यामत दियां दीवारां तक पढ़ी जाएगी सरदार अबू तालब ने ऐसा भतीजे दा हाथ पड़िया सारा मक्का छड़ दिता पर मुहम्मद दा साथ नहीं छड़िया सारा मक्का छड़ दिता पर यतीम भतीजे दा साथ नहीं छड़िया अपने पुत्र दा साथ नहीं छड़िया हर मैं ते एक जुमला कवांगा जे अबू तालब ने बाप बन के वखाया ते मेरे मुस्तफा दी प्यारी चाची फातिमा बिनते असद मौला अली पाक दी अम्मा जान ने मां बन के वखाया लोकी आंदे कोई मां नहीं बनदा ते अली दी मां ने दसिया मां किनू कहंदे नहीं जिस दिन फातिमा बिनते असद दुनिया तो गई ते मुस्तफा कब्र च लेट गए ते मेरे नबी दी अखां डुल पईयां ते अली दी मां दी कब्र च उतर के मेरे नबी
آندے نے امی بادا امی اج میری ماں تو بعد میں محمد دی ماں مریے تاریخ نے لکھ دیتا دنیا تے چاچی جائے تے بھتیجا کہے میری ماں تو بعد میں محمد دی ماں مریے تے دنیا والیو علی دی ماں نے دسیا ہے مولا علی پاک دی ماں نے دسیا ہے جے چاچی ماں بن کے وکھاوے تے بھتیجے پت بن کے وکھا دیندے نے تاریخ لکھی گئی علی دی ماں دی خبر وچ مصطفیٰ پترے تے میں ایتھے کہ جملہ کہاں گا ذرا سنیا جے اے وفاواں دا پہاڑ خاندان وفا دا نامی علی ہے وفا دا نامی ابو طالب تے وفا دا نامی ابو طالب دی بیوی فاطمہ بنت اسد تے میں جملہ بڑا درد والا کہن لگا میں عرض کرنا چاہ رہا میں مسلمان بھائیو دنیا چ میرے نبی نے کہا انت اخی فی دنیا والآخرہ علی میرا دنیا چ ویر تے آخرت چ ویر تے نال کہا علی مینوں انجی ہے جویں موسیٰ نو ہارون نے ہائے میں صدقے جاواں کہ آشان پایا مصطفیٰ دے پیارے یار نے دماد رسول نے مصطفیٰ دی زبان چو نکلے آئے جویں موسیٰ واسطے ہارون ایویں میرے واسطے علی ہے میرے نبی نے فرمایا میرے تو بعد نبی آنا کوئی نہیں ذرا سنیا جے تیان دے نال میرے نبی کریم دا کلمہ پڑھن والے آئے جے خاندان رسول نہ پیار کرن والے آج ناصر مدنی آیا ہے ہر اکھ وے چشک بارے آنسو نکل دے پینے اور میں ویکھ رہا ہوں کسے نو ایک خبر ہی نہیں کہ میں حبیب آباد دے باری ٹاؤن تے بیٹھا ہے ہر بندہ تصور وچ مکے پہنچے آیا وے اور میں ویکھ رہا ہوں سر نہیں ہل دے پے اور ہر طرف لوگ میں ویکھدا پیا ہوں توجہ دے نال گفتگو سینے چ لے رہے نہیں میں ذرا جملہ کہاں گا حضرت یوسف نبی دے سامنے جڑے پرا آئے تے کہندے کرسیاں لاؤ 12 بہن والے یاراں روٹی بھی لاؤ چنگی تے کہن لگے جتھے روٹی کھان میری کرسی نہ رکھیا جے بہن والے یاراں کرسیاں 12 نے تے جڑے عزیز مصر دے سامنے پرا آئے نے تے آندے نے ماں جایا مو سامنے بہ جاؤ کدی بیویاں مگر لگ کے پرا نہ چھڈی کدی دنیا دی دولت مگر لگ کے پرا نہ چھڈی جڑے والے کملی والے محبوب نو ماننے والو نبیاں دا سردار رسولاں دا سردار نبی کہہ رہے آنتا اخی فی دنیا والآخرہ علی میرا دنیا چ بھی ویر تے آخرت چ بھی ویر ہے تو پراواں دے رشتیاں نو کٹے کوڈیاں کر دیتا ہے کدی رنا مگر لگ کے پرا چھڑنا میں کدی دولت مگر لگ کے پرا چھڑنا ہے کدی زمیناں نال پرا تھول دینا ہے تے نبی تخت تے بیٹھا ہے مصر دا بادشاہ ہے آدھے نے بہن والے یارہ کرسیاں 12 ہیں ماں جایا مو سامنے بہ جاؤ جڑے 10 پرا بہ گئے بنیامین کھڑا رہ گیا تے جناب یوسف صدیق آندے نے بنیامین کیوں نہیں بیٹھا کہندے نے عزیز مصر میرا ماں جایا بگیاڑا نے کھاتا ہے خون لو خون دی کھچ وجی کلیجے نو رگ پہ گیا تے مصر دا تخت بھول گیا پرا دی محبت وچ پرا تخت اتر پیا تے خون نے خون نو کھچ ماری تے بنیامین دے ہاتھ وچ ہاتھ دتا تے آندے نے بنیامین آ میرے نال بہ سمجھ تیرا ماں جایا کوئی نہیں تے میں ہی تیرا ماں جایا ہے تے جڑے والے خون نو خون دی کھچ وجی آندے نے کالا انت یوسف ہتے تو یوسف دے نہیں آدھے آنا یوسف میں یوسف آؤ پر تینو کنے دسے آئے تے بنیامین دا بادشاہاں نو کی لگے بنیامین کیوں نہیں بیٹھا بادشاہاں نو کی لگے بادشاہ نو تخت اترن دی کی لوڑ تے جڑے والے جملہ ہے آدھے نے حلالم تم ما فعلتم بے یوسف او کافلے آلے یوسف دے بارے کی جان دے انہاں دے پیرہ تلے زمین نکل گی ہتھانا دتیاں موہانا کھولنیاں پہ گئیاں کسے والے ٹوٹیاں باواں گلے نو آ جاندیاں نے آندے نے کالو اینہ کلانتا یوسف پوچھن والے آکے
کتے تو تے یوسف نہیں آندے آنا یوسف وہذا اخی میں یوسف ہاں اے میرا پرا بنیامین ویرو بابے دا حال کی کہندے بابے دیاں گلاں بعد چوں پہلو سانو دس ساڈے نال کی کرنا ہی اساں تیرے نال چنگا ورتیا ہی نہیں اساں تیرے نال چنگا ہی نہیں ورتیا تے ساڈے نال ذرا دس کی سلوک کرنا ہے اساں پاجیاں تے چنگیاں پائیاں ہی نہیں نیوندرے تے چنگے ورتے ہی نہیں تیرے نال سانو دس ساڈے نال کی کرنا ہے جڑے والے جناب یوسف صدیق اللہ دا برگزیدہ نبی ہے اللہ جان دا جملہ سننے والا ہے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے حضرت یوسف صدیق دیاں کھاں ڈل پئیاں اور کی کہیں دے نہیں ویرو میں تارے کل کہا دے بدلے لینی میں تے تانو کھوئے چی معاف کر دیتا دی تے رہی گل بدلے دی او پیار تے مینو مصر دیاں تختاں تے نہیں لبا جڑا تاڑے گلے لگ کے میرے آئے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں او ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نے نالی ہاسے یار محمد ہن دل نہیں لگدا ہن جائے کھڑے پاسے انہاں للہ و انا الیہ راجعون میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی موئے پرا دی قبر نو جفا پالی جا کے ویرا میں پلیا ہی رہا بیمار پرا نو جفا پالی لوکا تاریخ لکھ گئی ہے مصر دے تخت لب جاندے نے پرا والا پیار نہیں لبدا مصر دے تخت لب جاندے نے ہر پراواں لے پیار نہیں لب دے جفے پالو جا کے پراواں نو سینے لالو ایک گل یاد رکھیا جے گھر دے پرا دی چودھر مکاؤ گے تے کسے دے چودھری دے ڈیرے تے جاؤ گے تے گھر دا چودھری نہ ماریا جے توجہ میرے وال گھر دا چودھری نہ ماریا جے ایک میں گل کراں ہینو پلے بن لو جتنے مسلمان بیٹھے جے آج جا کے جفے پالے آجے پرا بڑیاں وڈیاں باواں ہوندیاں نے اگر پرا دی کوئی لوڑ سی تے مصطفیٰ نے کہنا علی میرا ویر ہے یہ کوئی چھوٹی گل ہے کوئی جملہ چھوٹا ہے مصطفیٰ نے فرمایا میں جملہ کمانگا ذرا سننے والا ہی ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے اس نبی کریم نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والیو میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سانگ چھڑ کے نے یاراں بیلیاں دا ایک دن اساوی مدنی ٹور جانا کنڈا مار کے اینا حویلیاں دا جتنے مسلمان آئے جے بڑا وڈا میں جملہ کہاں گا ایمان والا ہے میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو مبر صادق نبی نو ماننے والو میں بڑا خوش ہوں آج تسی ایڈی توجہ نال خطبہ جمعہ سن دے پہ جے اور میں درد نال بیان کردہ پیامی حملی والے محبوب دا غم خار چاچا اللہ جاندہ ہے ذرا سنیا جے میرے مصطفیٰ دے غم دے پاڑ ڈگ پہ سردار ابو طالب دنیا تو چلے گئے تے مصطفیٰ دے غم دا عالم کیے زمین تے مصطفیٰ کچھ کھاندے بھی نہیں پیدے بھی نہیں تے میرے پاک محمد کریم دا چاچا ہے جنہوں شام دے سفر تے نال لے کے گئے تے راہ باندھا ابو طالب اے پتیجے دا نا کیوں کہ دے دا نا محمد تے کہ دے باپ دا نا دا ابو طالب تے راہ باندھا ابو طالب ہو نہیں سکدا محمد دا پیو زندہ وے اے دے باپ دا نا عبداللہ ہے اے دی ماں دا نا آمنہ ہے اے دے دادے دا نا عبدالمطلب ہے تے تو کیویں دا باپ ہے آدھا ہاں ہے میرا پتیجائی پر میرے محمد دے سامنے یتیم نہ کھوی آج کتنے مسلمان بیٹھے جی ذرا جملہ بڑا درد والا ہے
अबू तालिब मेरे मुहम्मद दे ऐने ध्यान रखदा सी कि मेरे नबी दे कन्ना च भी आवाज ना पवे मुहम्मद यतीम है ते गल ना ला के आंदे हुंदे सी पुत्रा सीना चौड़ा करके दस्या कर मैं अबू तालिब दा पुत्र हां अली मेरा वीर है ते मैं मुल्ला मलाणियां नूं कहांगा बदबख्तो अली नाल तानू दुश्मनी की है अली होवे जिन्हों मेरे नबी ने कहा आज बिस्तर ते लेटना वे ते अली ने सीना चौड़ा करके 100 तलवारां दे थल्ले सौ के विखा दिता है। इत्थे किसी नूं मैं कहदा बर पुलिस आउणी इत्थे अद्धे बंदे परेशान हो जाने ते मुस्तफा ने फरमाया अली मेरे दुश्मन होने ने ते उन्हें भी 100 तलवारां लैके ने ते 100 सरदारां दे पुत्र आने ते 100 कबीलियां दे सरदारां दे पुत्र आने ने ते अली ने कहा जे मेरे बाप दे हुंदियां सोहणिया तेरे वाल किसे नहीं तकिया ते मेरी भी जान तो वध के कोई अगे आएगा। ते आज तारीख ने लिख दिता मेरे नबी करीम ने परेशान हजे पहले गम मुके नहीं मेरे पाक मुहम्मद दे पहले गम मुके नहीं ते सरदार अबू तालिब दुनिया तो चले गए नहीं मौत किसे नू छोड़ दीजे चुन चुन के कलियां तोड़ दीजे मुख प्यारियां वल्लों मोड़ दीजे इथों कले हो गए जोड़े ने कईयां हथी पुत्र तोरे ने कईयां मापियां पाए बछोड़े ने कर याद कबर दियां कंधां नूं रख याद कफन दियां बंदां नूं छड़ जाना ही जन फरजंदां नूं फानी चंद दिन जग ते जी गए ने फिर मौत प्याला पी गए ने इथों सब मुसाफर थी गए ने नहीं रहना यार प्यारिया ने टह जाना ही महल चबारिया ने इथे कावां वांग बसेराए 2 दिन दा हेरा फेराए मेरे वीर मुसाफर सोच रहा इस जग दा इको ही फेरा है इथों नजर बचा के तुर चलिए तेरा अगे सबर लमेरा है आ वेख कबर दे वादी नू ए दुनिया दे बर्बादी नू कदी कबरां च जाया कर ए भी नक्शे जमा लिया कर आ कबर मेरे दादे दिए आ कबर मेरे बाबे दिए आ कबर मैनू लोरियां देने वाली मेरी मां दिए आ कबर मेरे ना प्यार करने वाले मेरे बुढ़ड़े बाप दिए ए ढेर मिट्टी दे वो चेहरे ने ए थल्ले वस दे केड़े ने कुछ तेरे ने कुछ मेरे ने ए उजड़ियां दा डेरा ए ओ सुंजे महल ते माड़ियां छड़ने नी झंडे विच कबरां जा गढ़ने नी छड़ी चलदी चलदी रुक जानी जदों चाबी उमर दी मुक जानी नब्जा रहना हकीमा ते हाथ पड़ियां गोली मौत वाली सीने ठुक जानी असा सुनिया पिया दे देश अंदर आउनियां ढाडियां मुश्किलां पारियां ने एक कोठड़ी मिलनी रहन में जिदियां बुए ते ना कोई बारियां ने जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे अज उन्हां भी बाजियां हारियां ने दिने राती जो तरस दे दीद नूं सी अज उन्हां भी बारियां मारियां ने जदों फिजा च आके खजाने रुत बदली पंछी उड़ गए मार उडारियां ने नासर मदनी झूठाई जग सारा हबीबा बादिया झूठाई जग सारा ओए सोनिया चन्ना झूठाई जग सारा मेरे चन मखना झूठाई जग सारा ओ सचियां अल्लाह रसूल दियां यारियां ने
میرے مسلمان بھائیو محمد والے محمد نہ پیار رکھیا جے کملی والے دی آل نہ پیار رکھیا جے خاندان رسول نہ پیار رکھیا جے میرے مصطفیٰ نال پیار رکھیا جے ہجے میرے نبی دا غم تازہ ہے سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ صلوات اللہ علیہ نبی زارا پاک دی ماں دنیا تو چلے گئے میرے مصطفیٰ نو ماننے والوں آج میرے نبی کریم دے دل بڑے بوجھل نے سرکار تے غماں دے پہاڑ ڈگ پے دو میں موصل دنیا تو چلے گئے ایک دنا ابو طالب ایک موصلہ دانا خدیجہ الکبریٰ تے مصطفیٰ تے دو میں موصل تر پہنے تے میں جملہ بڑا درد والا کہاں گا بدر دی جنگ کل جا الحق وزحق الباطل ان الباطل کان زہوقا حق فاضل تے بتا گیا حق غالب آیا سنیے ذرا تیان نال انی ماکم اللہ نے کیا ممی نال لڑیا میرے نبی دے یار بھی لڑے تے اے بدر دی جنگ ایک بڑی مزیدار جنگ کہ قریشیاں نے کیا محمد اپنے انصاریاں نو پیچھے کرتے علی نو اگے کر اے بدر دی جنگ چ ایک بڑا لمحہ انہاں کہا جی اسی انصاریاں نہ نہیں لڑنا اسی چودھری بندے ہاں اسی قریش خاندان دے ہاں ساڈے کے علی نو کر نہ لڑنا نہ بداراں ڈرائیں سلی اتے بھی اوہ ابو طالب دے پتر دی ایک جنگ وکھا جڑی علی نے اپنے واسطے لڑی ہوئے علی جدوں لڑیا ہے یا محمد واسطے لڑیا ہے یا محمد خدا واسطے لڑیا ہے پوری تاریخ میں ایک جنگ دکھاؤ مولا علی پاک تے کسی نے تھوک دیتا تے تلواری نیچے کر لی تے کسی نے کیا ماں حاضر ہی یہ کیا ہے تے کہن لگے نے آج جی تے پتہ لگنا جڈا بندہ وڈا ہوئے دا ظرف بھی وڈا وڈا ہوندا کہندے نے علی ساری عمر لڑیا تے رب واسطے لڑیا جس ظالم نے میرے وال تکیا تے میں انہوں خدا واسطے معاف کر دیتا ہے انہوں ظرف کہندے تے اسی مولوی علی والے کنے ہیں ساڑھی مسیح تک دوجی مسیح دا اشتہار لگے تے ہی اشتہار پاڑ دینے پولیس کو چلے جانے انہیں ساڑھی مسیح تک اشتہار کو لایا ہے اوہ علی اپنے دشمن نو برداشت کر کے پانی پلا رہا ہے کہنے لگے بابا تاڑے قاتل گرفتار کر لیا ہے تو فرمایا پترو آج شربت بنا کے لے آؤ تو مٹھا پانی لے کے آؤ تو کہنے بابا کیوں کہنے نے میرے دشمن نو پانی پلاؤ تو کہنے نے بابا اپنے باپ دے کدی کسے پانی پیایا ہے تو کہنے نے پترو انہیں اپنا ضرب پیش کیتا تسی اپنے نانا رسول دا ضرب پیش کر دو علی والے تے سارے بیٹھے نے گلاں باتاں نال علی والا تے ہوئے جڑا دشمن نو پانی پلاوے جڑا اپنے قاتل نو پانی پلائے علی والا تے ہوئے جڑا اپنی ذات واسطے لڑے ہی ہے تے دوجی مسجد نہیں بنن دیندے تیسری نہیں بنن دیندے چوتھی نہیں بنن دیندے یہ علی کی برداشت ہو تو ہر مسجد ہر امام بارگاہ محفوظ ہو مگر ہم علی والے صرف نام سے ہیں اللہ کی قسم ہم حقیقت میں علی والے بن جائیں یہ پولیس تھانے کچہری کی ضرورت ہی ختم ہو جائے کہ علی نے اپنے دشمن کو پانی پلایا ہے ہم تو صرف علی والے سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے ایتھے پولیس والے تسی ویکھیا گڈی چ بھا کے لے جاندے نے بندے سارا پنڈ انہوں کٹن دیا ہوندا ہے انہوں پانی پیارے ہوندے نے کہ نہیں کی وجہ ہے وہ آندے نے جج جانے تے ملزم جانے تے تفتیش جانے تے اسی ایتھے ہی سارے جج جاں تے ایتھے ہی سارے ایس ایچ او تے ایتھے ہی سارے تفتیشی ہیں ایتھے ہی کہنے توہین کیتے انہوں مار دو ایدہ کار ساڑ دو ایدہ بوا ساڑ دو ایدہ بستی ساڑ دو تے کام مک گیا بھائی مولا علی پاک کو پڑھو علی والا کہنا بہت آسان ہے مگر علی والا بن کے دکھانا بڑا مشکل ہے حسنین کو کہا میرے بیٹا حسنین اس کو پانی پلاؤ بابا اپنے باپ کے قاتل کو بھی کوئی پانی پلاتا ہے مولا علی پاک نے کہا جو دکانے دے اندر ہووے تے اوہ دے وے بیچارہ کتھوں دے وے تینو لال محمد تے کولے بیچن والا جو دکان دے اندر ہوئے تے اوہ دے وے بیچارہ کتھوں دے وے تینو لال محمد تے کولے بیچن والا جو اندر ہوئے نا فرمایا بیٹا انہیں اپنا ضرب پیش کیتا تسی اپنا ضرب پیش کر آج کتنے بندے وعدہ کرتے ہیں ہم ہر بندے کی مسجد کو برداشت کریں گے
ہاتھ کھڑے کریں ذرا مسجد میں، مجھے وعدہ مطلب ہے بھائی دوسری مسجد ہے وہ اللہ کا گھر ہے، تیسری مسجد ہے وہ اللہ کا گھر ہے۔ ایتھے کچی ٹاکی لگے تے تسی ہو دے تے مخالف نہیں پولیس کول جاندے تے مسجد تے مخالف چلے جاندے جے سارے۔ قیامت نو کی جواب دو گے اللہ دے؟ ہاں کہ کہہ دے محمد علی جناح نے تے وعدہ لیا سی کہ میرے ملک وچ ہر ایک نو آزادی ہوئے گی، میں جڑا ملک بنان دیا پاکستان وچ سب نو آزادی ہوئے گی، تے اج کی آزادی ایتھے؟ ایتھے جدی برادری دے 4 گھر ود نے او دا قانون چلن دیا ہے۔ اوے بولو ہیں جی ہے نا؟ جے ایتھے بیبا باد چ کوئی برادری بہتی بیٹھی ہے تو انہیں آکھنا یہ قانون، جے کو پراں ادھر بیٹھے نے پھول نگر رانے تو آندے ساڈا قانون، تے جے ادھر کاڑے بیٹھے نے جناب والا کوئی پیر تے او آندے ساڈا قانون، تے جے ایتھے پیر گلزار سبتین دنیا چلے گیا رنالے تو آندا ساڈا قانون، تے جے جناب ادھر پتو چلے جیے تو آندے ساڈا قانون، تے ادھر پراں کسورل چلے جیے تو راؤ آندے نے ساڈا قانون۔ او بھائی نہیں، علی نے نظام دیا ہے، مولا علی پاک نے دنیا کو بتایا ہے میں شیر خدا ضرور ہوں مگر میں اپنی طاقت مظلوموں پہ نہیں لگاتا، میں ظالموں کے خلاف کھڑا ہوتا ہوں۔ علی کی طاقت تو ظالموں کے لیے۔ آج کتنے ہمارے یہاں بندے ہیں ذرا کچھ چودر مل جاوے تو ماڑے تنگ کرن لگ پیندے ماڑے تنگ۔ آج جنہیں ساڑھے ریٹائر افسر نے نا اے سارے ریٹائر ہو کے مسیح مولوی تنگ کر دے۔ وہ بولو بھائی یہ مسیح کمیٹیاں بنا کے بہ جاندے ہیں۔ میری تے گل سیدھی ہوندی، میں ڈر ڈردا تے ہے نہیں کسے کول، میں تے سچیاں گلاں کرنا ہے۔ بابے بلے شاہ نے کہا سچ آکھیاں پامبڑ مچدا تے جھوٹ آکھاں تے کچھ نہیں بچدا، سچ کہیے لوکاں نوں اگ لگدی ہے۔ آج کنے بندے وعدہ کر دینے کہ اسی علی جیسی برداشت رکھاں کران گے انشاءاللہ۔ یہ اوکھا بڑا کام آ ہونے جمعہ پڑھ کے نکلنا کہہ دی جتی دے پیر آ گئے نا تسی آکھنا انا ہویا ہے، اے جتی تے پیر آیا تو کہہ دینا انا ہویا ہے۔ یہ برداشت ہے ہماری۔ ناصر مدنی آپ کے شہر آیا ہے اور میں آپ کو سمجھا کے جانا ہے کہ بن جاؤ، بندے بن جاؤ، تاریخ میں لکھے جاؤ گے کہاں ابو طالب شیب ابی طالب پہ پیدا ہوا اور کہاں بھی بعد میں آج جمعے میں ان کا ذکر ہو رہا ہے۔ ان کی زندگی ہے نا، نبی سے وفا کی ہے، باپ نے بھی وفا کی، بیٹے نے بھی وفا کی۔ نہ لڑنا نہ ہو بدارا ڈرنا ہے، جاتا زندگی حیدر حیدر کرنا ہے، سلیتے وے دم توحید دبرنا ہے، خیبر اندر وے دم توحید دبرنا ہے، خیبر اندر وے دم توحید دبرنا ہے، جاتا زندگی حیدر حیدر کرنا۔ یہ مت بولا کریں فلاں علی کو نہیں مانتا، فلاں علی کو نہیں مانتا، فلاں علی کو نہیں مانتا۔ ناصر مدنی دا نسخہ لے کے جاؤ، ہاں علی کو لیبل لگا کے تو سارے ہی مانتے ہیں، کردار سے کون مانتا ہے؟ لیبل لگا کے تو سارے ہی مانتے ہیں۔ میں جنہیں تسی بیٹھے جنہیں تانوں ہے کہاں گا، جتنے تسی بیٹھے ہو میرے اگے، میرا فرض ہے میں تانوں سنا رہے ہیں، تسی میرے کل سننے واسطے آئے جے۔ مولا علی پاک مصطفیٰ دے نال تے کیا سکھا مصطفیٰ کولو کہ طاقت ہوندیاں کسے نو معاف کیتا تے اینو بہادر کہندے نے۔ بولو انہوں تے ساڑیاں بیویاں تے بندے سارا دن گالاں کڑ کے تے آخر تے نے ساڑا تانوں صبر ہے، جدو سارے تھیار چلا تو ساڑھا تانوں صبر ہے۔ ایک آدھا صبر سیدہ خدیجہ الکبریٰ دنیا تو چلے گیا، میرے مصطفیٰ بدر دی جنگ جیتی نا، مولا علی پاک نے بہادری دکھائی، نبی دے یاراں نے بہادری دکھائی، صحاب محمد نے بہادری دکھائی، سامنے کھڑے نے آن والے نے ایک ہار پیش کر دیتا ہے، آندے نے سامنے ہار آیا میرے نبی دیاں کھانڈل پیانا، آپ فرماندے نے ابو لاس اے ہار کتھوں لے کے آیا ہے؟ آندہ سونیاں تاڑی بیٹی نے ہار پہ جے آئے نا، تے میرے مصطفیٰ دیاں کھانڈل پیانا، ہتھی جنانوں دفن چکریے مکی آز ہونا دی،
بچھڑ گیا دے پل پل یاد ستاوے پر ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں پھرا مڑ وطنا مر پایا نہیں فرمایا پترو یہ تاڑی ماں ختیجہ دا ہارے جے کھوتے میں تاڑی بہن نو واپس کر دماں میرے مصطفیٰ فرمان دینے ہینا ماں مثل ختیجہ بیویاں تے اور بھی نے پر ختیجہ سی نی پہنا انجدہ بن کے وکھائیں خامن تیرے تقیے ویک کے بھی روے خامن تیرا مکان ویک کے بھی روے خامن تیرے گھر دیکھ کے بھی روے خامن تیریاں یاداں چ روے خامن تیرے زیور دیکھ کے روے خامن تیرے کپڑے تے نبی چدران دیکھ کے روے ایتھے میری بیوی بیٹھ دی سی میرے نبی دیاں بیویاں اور بھی نے پر آپ فرماندے نے آئینہ ماں مثل ختیجہ منو ختیجہ دی مثل کوئی سلام اللہ علیہ صلوات اللہ علیہ بی بی نظر نہیں آندی آخر ماں ختیجہ نے کیا کیتا میرے نبی نو یاداں دنیا دے لوگوں عورت ذات نو پلیا نہ کر بیوی دی قبر تے جایا کر بیوی لی دعا بھی کرایا کر عورت دلہن بن کے تیرے گھر آندی ہے تے ہڈیاں دی مٹھ بن کے قبرستان جاندی ہے سونا حسن لے کے تیرے گھر آندی ہے پیٹ وچ تیرا وارث پال کے جم کے تیری زمین دا وارث جاندی ہے بہو سے کبھی ظلم نہ کرنا یہ بہو اپنا حسن برباد کر کے تیرے گھر کا وارث پیدا کرتی ہے تیرے گھر دے اندر اگر بہو وارث پیدا نہ کرے تے جناب تیریاں حویلیاں چ کتے ہگن تے الو بولن اوے حبیبہ بادیا بہو پہ کبھی ظلم نہ کرنا کبھی بہو پہ جناب اعلیٰ تان نہ کرنا کبھی بہو کو ظلم کا نشانہ نہ بنانا آج کتنے ظالم مرد ہیں جو میں نے دیکھا ہے بیویوں کو کہتے ہیں یہ پاؤں کی جوتی ہے تینوں شرم آنی چاہی دی میرے مصطفیٰ فرمان دینے میری ختیجہ منو کیویں پلے جدو مکے دے ظالم میرے محمد نو پتھر مار دے سی تے زخمی حالت مصطفیٰ کار آندے تے ماں اپنی چادر ساڑ کے تے میرے مصطفیٰ دی مرم پٹی کر دی تے آپ فرمان دینے اینا ماں مثل ختیجہ میرے زخمان تے مرم رکھن والی آج ختیجہ کلیاں چھڑ کے جا رہی ہے جنہیں دنیا چکے آوے سونیا میرا سارا مال اسلام واسطے ستیجہ دا سارا مال اسلام واسطے میں وقف کر دیتا جتھے مرضی لالو جدی ایک اونٹ شام ویچ ایک مکے ویچ دسو بزرگو ایڈی فرما بردار عورت اینی غم خار عورت ختیجہ الکبریٰ جنہیں تیوی جمی تینج دی ہوئے میرے مصطفیٰ دی بیٹی فاطمہ تو زہرا سلام اللہ علیہ خاتون جنت پاک نوان کے کسے کے عبداللہ بن مسعود نے تیرے بابے تے کسے گندی اوجری سٹیے تے کہہ دینے میاں فاطمہ تو زہرا دھوڑیاں آئیاں دلیر باپ دی دلیر بیٹی زہرا پاک دھوڑیاں آئیاں اوجری پرہاں کر کے میرے نبی دے جسم تو آندھیے بابا اے مکے دے کافر نہیں جان دے میرے بابے محمد دیاں کڑیاں اچیاں شان ہے میرے بابے محمد دیاں کڑیاں اچیاں شان ہے میرے بابے محمد دے کتنے اچھے مقام نے میرے نبی نے گالنا لایا شاءاللہ جیویں جوانیاں مانے ہو میری لاڈ فاطمہ ہو میرا مکھن تے میری ملائی فاطمہ اپنے بابے دے دکھ نو اپنا دکھ سمجھن والی میری غم خار بیٹی فاطمہ اپنی ماں ختیجہ دی تصویر بن کے دکھان والی میری غم خار بیٹی فاطمہ اپنے بابے نو پتر بن کے وکھان والی میری دلیر فاطمہ شاءاللہ جیویں میں جملہ کہاں گا پتر ونڈاؤن زمینہ تیاں درد ونڈاؤن دیاں نے پت لکھ واری مو موڑن تیاں دوڑیاں دیاں نے پت ونڈاؤن زمینہ تیاں دکھ ونڈاؤن دیاں نے پتر ونڈاؤن زمینہ تیاں درد ونڈاؤن دیاں نے پت لکھ واری مو موڑن تیاں دوڑیاں دیاں نے بڑا وڈا جملہ درد والا ہے پتر ونڈاؤن زمینہ تیاں دکھ ونڈاؤن دیاں نے میرا ایک بیٹا نریز ناصر مدنی تے 4 میریاں بیٹیاں نے تے میں نے ایک دن میرا بیٹا کہندا پاپا آپ مجھے جھڑک لیتے میری بہنوں کو نہیں جھڑکتے تو میں بڑے پیار سے سمجھایا پتر تیرا پیو سیرت فاطمہ روز بیان کر داوے میں نو پتا وے میرے محمد نے تیاں نال کنا پیار کیتا ہے
میں نے بولا بیٹا تم نے بولا ہے کہ مجھے جھڑکتے ہو بہنوں کو نہیں جھڑکتے میری بہنوں کو نہیں جھڑکتے میں کہا بیٹا بات سنو مہمانوں کو کون مارتا ہے مہمانوں کو کون جھڑکتا ہے کہتا پاپا یہ تو بات ٹھیک مہمانوں کو کوئی نہیں مارتا ہو میں کہا بیٹا یہ میری مہمان بیٹیاں ہیں کتنے بڑے بابا کے مت مارا کرو ان بیٹیوں کو یہ تمہارا کیا لیتی ہے چند سال رہتی ہے تیرے گھر چند سال رہتی ہے گھر میں اور کتنی مظلوم ہے بابا کے گھر میں بھی ان کے لیے جگہ نہیں اور سسرال میں سس کہتی ہے چل اپنے ماں پیادے گھر بندہ جدو مرضی کہنے دا نکل میرے کرو اس عورت نے دنیا میں بڑے دکھ برداشت کیے اس معاشرے نے عورت کو بہت دکھ دیے پابیاں کدی نے ماما بنیاں ماما ہی ماما ہوندیاں نے میں پچھلے سال 6 دفعہ اللہ دے کار گیا آئی 2024 ویچ 2 دفعہ جناب بیالا سنے پچھلے 23 چوی حج کیتا 24 چوی حج کیتا ہو تے میں طواف چ اے دعا مانگ دا ہونا سا جدو رکنے یمانی آندہ سے تے جناب سنے جناب تے میں دعا کی مانگ دا ہونا سا جری اسوے تک مولا میری تیاں بڑیاں ہون تے پھر میں اپنے کل بلائی میں لوکیاں دے ایڈی لمبی دعا میں کہا میں پتہ ہے پابیاں مرضی نل کھان بھی نہیں دین دیاں پابی مرضی نل پین بھی نہیں دین دی پابیاں مرضی نل سون بھی نہیں دین دیاں پابیاں مرضی نل جین بھی نہیں دین دیاں پابیاں مرضی نل خریدن بھی نہیں دین دیاں کتنے بیٹھے جے میں کوئی بندہ کھڑا کے دسے پابی مرضی نل خریداری کرن دین دی ہوئے پابی مرضی نل سون دین دی ہوئے پابیاں کدی نہیں ماما بنیاں ماما ہی ماما ہوندیاں نے آج دا جمعہ انشاءاللہ یہ تیرے حبیب آباد میں گلی گلی لوگ بیان کریں گے کہ ناصر مدنی آیا سی ساڑیاں اکھاں چوں آنسو تے دل دی دنیا نو ہلا کے گیا ہے پابیاں کدی نے ماما بنیاں ماما ہی ماما ہوندیاں نے ماں پیاں دے گر تیاں دے لئی کدو کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دیاں ساوانال تیرا گرما چنگا لگدا تیرے سونے ساوانال اوہو ویڑا تے اوہو ویرے شکوے نہیں پراوانال سورا کر مینو چنگا لگدا میں پتا والے ہو گیاں کوئی دکھ نہیں اماں مینو میں ہاتھ جوڑ دینا جمعے ویچ اے جنہیں سفید داڑیاں لے بابے بیٹھے ناگے اور کسے اگے نہیں بزرگوں میرے کہنتے سویرے ہی بیٹی کل جاؤ نواں گوڑ لے کے نوی جی کھنی چول لے کے تے بیٹی دے کول جاویں تے بھی بابا دے چوک چے کھڑا میں تے کوئی پوچھے خیرے ایک گوڑ چکے ہے چول چکے ہی تے آکھی ناصر مدنی آیا سی باری ٹاؤن ویچ تے مینو سمجھا گیا ہے لوگو میں تینوں گوڑ دین چلنا چول دین چلنا ہے یار اتھے چول نہیں لب دے انہوں آکھی لب دینے پر چول لجان والا بابل نہیں لب دا گل چولان دی نہیں ہے گل چولان دی نہیں چول تے اتھے بھی لب دے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پکے انہاں للہ و انہاں الیہ راجعون اپنیاں بیٹیاں نو زندہ نواں دیاں نہ جی سساں دی محتاج نہ بناویں کئی میرے جمعے چ تہجد گزار ڈاکو بیٹھے ویرا حاجی نمازی ڈاکو بیٹھے ڈکیت بیٹھے نے اور لوکی لوکاں نو لٹ دے اے اپنیاں سکیاں تیاں نو لٹ کے بیٹھے نے اپنیاں سکیاں تیاں قرآن اندہ وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ إِنَّ بَطْشَ رَبِّكَ لَشَدِيدٌ اللہ بے نیاز اندہ وَتَرَ النَّاسَ سُکَارَا وَمَا هُمْ بِسُکَارَا وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ
اللہ دا سورۃ انفال ان اللہ لا یحب الخائنین اللہ قیامت میں ایک بابے نو اٹھائے گا بیبا بادہ ہوئے گا اللہ کہن گے تہجد گزار ڈاکوا اوے اگلی صف چ نمازاں پڑھنا سا اوے ڈاکوا ڈکیتا ادھر آئے نا تو تے حاجی نمازی تے ڈاکواں دی لین چ کیوں کھڑا ہے اے ڈکیت ایڈا پیڑا کام ہے پولیس بھی دی ایف آئی آر کٹن لگیا 1000 وراں سوچ دیے کہ ڈکیت پھڑنا پہنا ہے ڈکیتی دا پرچہ بڑا وڈا پرچہ ذرا سنیا جے تیان نال اللہ کہن گے اس ڈکیت نو میرے کو لے آؤ ہاں بھی ڈاکوا تو کی کر کے آیا ہے کوئی کہے گا میں بھی بابا دی دکان لٹی کوئی کہے گا میں فلانی دکان لٹی کوئی کہے گا میں توڑی دی تال لٹی کوئی کہے گا میں پٹھیاں دے ٹاک تو فلانی شے لٹی کوئی کہے گا میں فلانی شے لٹی کوئی کہے گا میں فلانی شے لٹی اللہ اکبر اللہ کائنات دے سردار نبی نو ماننے والو نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والے بیٹھے جے مصطفیٰ دے نال محبت دا اظہار کرنے والے بیٹھے کوئی کہے گا میں فلانی بندے نو لٹے آؤ کوئی کہے گا فلانی دکان نو لٹے آؤ اے بابا اپنی زبان چو کہے گا عرش والیا میں سکی تھی نو ڈاکا مار کے پتر نو دے آیا ہے یہ بات یاد رکھنا اللہ پاک نے ڈاکا معاف نہیں جے کرنا کتنی بستی ہونی ہے ایتھے پولیس پھڑنا آوے نا بندہ دا یار میری شخصی ضمانت لے میں نو ہاتھ کڑی نہ لاویں میں اتھے تھانے آپ آ جانا یہ تے بی بابا دی پولیس ہے تے بندہ دا میں نو ہاتھ کڑی نہ لائیں تے جدوں عرش والے نے ساری دنیا جمع کیتی ہوئی اتھے تھوڑی انسلٹ ہونی ہے اور قیامت دا نظام ہے ایک بندے دی بستی ہونی تے ساری دنیا نے سننی ایک قیامت دا نظام ہے اللہ دا ایتھے کانفرنس کال کر لینا ہے کہ نہیں ایک بندہ کال ملا کنیاں نو کانفرنس چلے لینا ہے تو اللہ دا نظام ہے اللہ کہندا ایک بندے دی لتر پلیٹ ہونی تے پھر ساری دنیا نے سننا تے ویکھنا ہے وہ قیامت کا نظام ہے تے کنے بندے نے پہنا دا حق مار کے بیٹھے تیاں دا حق مار کے بیٹھے اور مولوی جمعہ رات نو اللہ جاندہ لگے ہوندے نے سپیکراں دے یا اللہ چودھری انہاں نے 100 روپیہ مسیح تے کلے آ دی تی نو مولا کریم اے دے بھرا نو اینو جنت دیویں اللہ آندا مولوی تینوں وی ڈسکاں پھیرنیاں اولوا چھیک نالا بہن دیاں رگڑ کے مریا تو 20 چ جنت دتی آ انہاں سچی گل کر رہے ہیں بے نیاز آندا میں کسے دا حق نہیں معاف کرنا اور بولو انہیں بندے بیٹھے اور بگانا حق لین کھڑا ہوئے گل پھب دیئے سکی تی حق لین کھڑی ہوئے تو میں نو 10 بر منہ کیڑے پاسے جائے گا انہیں بندے بیٹھے پہنا دا حق کھائی ہوندے لوگ تیاں دا حق کھائی ہوندے اور کوئی جاندے ہی نہیں وہاں دا بیکھی جاؤ اور مامے اٹھے ٹھندے شرمندے نے اے اللہ جاندہ پہنا دا حق کھا کے بھی چندہ ماموں تے پھپیاں ہی ساتھ چھڑ کے بھی پھبے کٹنی واہ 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 ہے بے حد ایتی ہوں وہ پھپیاں نو پھوے کٹنیاں کہیں دے جی وہ پھپیاں تانو حصہ چھڑ دن تیرے پیوں مرے دا کفن لے کے ہوندیاں نے تو پھر بھی پھوے کٹنیاں کوئی حیا نو ہاتھ مارو پھپیاں دے واسطے تانو پتہ نہیں شریعت نے تیرے پیوں نو 2 حصے دیتے نے کنے حصے دیتے نے 2 حصے ایک حصہ پھپی نو گیا 2 حصے پتر نو گئے کیوں گئے میں دلیل دین لگا ہے شریعت نے کہا کال نو کتے اے منڈا تیری بڑیے نہ آکھے کہ پیو دے کر کھاندیاں سی ہن ساڑے کر کھان ہوندیاں نے شریعت نے ایک حصہ ود دے کے کہا ہے اے پیو دے کروں کھا کے جان پیو دے کروں لے کے جان ایس گلوں ود حصہ ملیا تن نبی پاک بڑے پریشان سیدہ ختیجہ فوت ہو گئیں اللہ کریم نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر ہاتھ کھڑے کر کے کہے سبحان اللہ ذرا اس پوری فضا میں آواز پھیلے کہ آج مسجد کی ابتدا پہ جمعہ ہے ذرا اس ٹاؤن میں برکت پھیلے پھر کہے سبحان اللہ اللہ واللوں جبریل نو حکم ہویا اسے ویلے زمین دی طرف دا جاؤ جا کے میرے محبوب نو عرض کری ساڑیاں الفتاں دو آکے مول پا جاؤ نالے 7 اسمانہ دی سیر کر جاؤ اپنی داست سا جاؤ ساڑی سن سنا جاؤ چھتی جاویں جبریل نہ دیر
کہہ کے میرے محمد نو انجے آ جا جبرائیل تو جانا اے گڑیاں سخت ہوندیاں نہیں انتظار دیاں دل دے بہر اندر ٹھاٹھا مار اٹھیاں آج الفتا اس دلدار دیاں آج جبریل نے ویکھیا وچ حجرے حضور آرا فرما رہے نہیں اکھا نیند دے وچ دل جاگدا ہے پر تار دل دی دو رب چاہ رہے نہیں قدماں وال کھلو کے جبریل نے تے چل پیران دی ماں رجگا ہو رہے نہیں ادب نال جبریل نے عرض کی تھی تانو باری تالا بلا رہے نے ایتھے مولوی نوریاں روندے نے اے جی نوری اللہ ہے سنیے یہ نوریوں کی کیا شان ہے اللہ نوریوں کے سردار کو کہہ رہا میرے محبوب کے بارگاہ میں عرض کرنی ہے فرشتوں کا سردار ہے نوریوں کا سردار ہے جبریل ہے معلم الملکوت ہے مگر مصطفیٰ کی بارگاہ میں آ کے عرض کر رہا ہے فرمایا جبریل جاؤ میرے نبی لے کے آؤ اللہ جاندہ میں جملہ کہنے لگا ہے بڑے قیمتی لفظ نے میرے کملی والے محبوب میراج دی رات ہے میں جملہ کمانگا ذرا تیانہ جا اقصہ چ پہنچے محمد پیارے حضور نو پیارا کہنا ہر بندے دی زبان چو لفظ پیارے نکلے تاکہ کملی والے دی شان بیان ہوئے میں آن گوان ویکھنا جڑا نبی والا بولے گا باقی ساڑے پرونے نہیں میں ویکھنا نبی والے کنے نہیں ماں دی تو دی طاقت نہ بولنا اور ایتھے میں جملہ بھی کہوں یا اللہ جڑا تیرے نبی دی نہات بھی نہ بولے ساری زندگی اپنی بڑی اگے بھی نہ بولے اور میں ویکھنا میں جاک سچ پہنچے محمد پیارے تو سارے لفظ پیارے کہنا ذرا نعت نال پڑھو اینا مجمع اے مسجد نعت والیاں دی بن رہی ہے حضور دی نعت پڑھو مگر ہماری مجبوری ہے ہم نعت پڑھتے ضرور ہیں مگر نعت میں عرش والے کو شریک نہیں کرتے اور حمد میں فرش والے محبوب کو شریک نہیں کرتے خدا خدا ہے نبی نبی ہے رسول رسول ہے اور جتنے بیٹھے سبھی کی آواز اچھا یار یہ شعر میں پڑھوں کمال نہیں تم پڑھو کمال نہیں جدو مصطفیٰ میراج دی رات مسجد اقصہ پہنچے ہونے تے کیا منظر ہوئے گا ذرا مل کے پڑھیں جاک سچ پہنچے محمد جنہیں کھڑے منڈے سارے پڑھو پترو پڑھو موبائل تے 3-3 گھنٹے پڑھ دے جائے اتنی پڑھ سکتے سارے پڑھو انہا مجمع ذرا جاک سچ پہنچے محمد اے میرے کو پہلو سکھ لو گھر بھی سکھ دینا کوئی بڑی کو سکھ دا کوئی ماں کو سکھ دا بڑی آندھی انہیں ماں نے سکھایا ہے تے ماں دی انہوں بڑی نے سکھایا ہے اہی تے ساری عمر ہی پڑھن دیں لوکی آندھے نے پڑھ دے نہیں چلیا سارے پڑھ نہیں دیں بولو بھئی اب بندے جو آدھے دے نے بھی یہ بڑی کل سکھیا دو جاندہ پھلانے کو سکھیا ہے سنو سارے پڑھو حضور دی نعت مل کے پڑھو گے جا اک سچ پہنچے محمد پیارے نبی سن کھڑے سب انتظار چھ سارے تا جبریل نبیاں چھ اعلان کیتا ذرا سبھی مل کے پیار نہ پڑھو محبت نہ تیرا لاج ہوئے گا باچوں جاک سچ پہنچے محمد میرا مل کے پڑھو سرور آ جاوے جا اک سچ پہنچے محمد پیارے نبی سن کھڑے سب انتظار سارے تا جبریل نبیاں چھ اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آگیا ہے یہ بڑے بھائی والی بات تو بالکل ہی ختم ہوگی جو کہتے ہیں یہ حضور کو بڑے بھائی جیسا سمجھتے ہیں یہ سب جھوٹ ہے کسی نے پھلایا ہے ہم حضور کو کتنا اونچا مانتے سنیے یوں تو سارے نبی محترم ہیں میرے آقا کا منصب جدا ہے
میرے بھائیوں حضور کا معراج کوئی عام نہیں ہے. جو نبی کے معراج کا منکر ہے وہ اپنے ایمان کا بلا کرے. حضور کو جسمانی معراج ہوا ہے. اونچی بولو حضور کو جسمانی معراج ہوا ہے. اور نبی پاک گئے رات دے تھوڑی حصے چ گئے. اور جو معراج کا منکر وہ اپنے ایمان کا بلا کرے. ہمارا تو عقیدہ ہے نبی کریم جسم دے نال معراج کرنے واسطے گئے اور جنت دا مشاہدہ کیتا ہے, دوزخ دا مشاہدہ کیتا ہے, یاراں دے محل ویکھے نے اور مصطفیٰ نمازاں لے کے روزے لے کے واپس آئے. اور جتنے دوست بیٹھے میرے نبی نے کہا 5 نمازاں پڑھو گے